آؤ کو دیندار ایسے تلاش کرے اگر ایسے دیندار تلاش کرے اگر وہ یار بیٹیاں دے رشتے تے ہر بندے نے کرنے لیکن خوش نصیب وہ بندہ ہے جس نے دیندارانو اپنا جوائی بنایا جس نے دیندارانو اپنا داماد بنایا بیٹیاں لڑ لگائیاں نمازیاں دے لڑ لگائیاں بیٹیاں دے رشتے کیتے نمازیاں دے رال کیتے دنیا داری انہوں نے دیکھیا ادھر میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہہ لگے سوڑے بیٹی میری ہوئے اور بیوی تواڈی ہوئے اے میری خواہش ہے اور تیسرے نمبر تے فرمایا سوڑیا میری تیسری خواہش ہے اللہ مال مینوں عطا کرے تے حکم تواڈا ہوئے تے ابو بکر خرچ کردا جائے جنہ بھی اللہ ابو بکر نو مال عطا کر فرمایا مال میرا ہوئے حکم تواڈا ہوئے تسی خرچ کر دے جاؤ تسی خرچ کر دے جاؤ جتے تواڈا دل جائے او تے خرچ کر دیو غریباں تے خرچ کرو تے کر دیو مسکیناں تے